بھئی ہزاروں حجاب اور اس پر یہ عالم کہ چرچا تیرا جا بجا کو بکو ہے خالق دادر چھوڑ کے سجدے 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 خالق دادر چھوڑ کے دے سبحان اللہ خالق دادر چھوڑ کے سجدے خالق دادر چھوڑ کے سجدے در مخلوق تے کر دے ہو رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو خالق دادر چھوڑ کے سجدے خالق دادر چھوڑ کے سجدے در مخلوق تے کر دے ہو رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو خالق دادر چھوڑ کے سجدے خالق دادر چھوڑ کے سجدے در مخلوق تے کر دے ہو رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو خالق دادر چھوڑ کے میں کہہ رہی ہوں کہ اس دی ذات صفات دے اندر آقا سبحان اللہ اس دی ذات صفات دے اندر کوئی نہ ہم سرسانی اس دی ذات صفات دے اس دی ذات صفات دے اندر کوئی نہ ہم سرسانی کل کائنات تے کامل اکمل ایک اس دی سلطانی کل کائنات تے کامل اکمل ایک اس دی سلطانی ہے کیوں نہ اس معبود دے در تے نہ اس معبود دے در تے کیوں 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 نہ اس معبود دے در تے سارے سجدے وچ دھر دے ہو رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو اے جس تو پیر پیغمبر منگ دے ہوں بھی اس تو منگیا کہے کئی مشکل وچ در گہراں دو میرا پیر نہ لنگیا کہے کئی مشکل وچ در گہراں دو میرا پیر نہ لنگیا کہے شرک بدعت دے اگ بھڑکا کے شرک بدعت دے اگ بھڑکا کے شرک بدعت دی اگ بھڑکا کے قبراں کیوں پہ بھر دے ہو رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو شرک بدعت دے اگ بھڑکا کے شرک بدعت دے اگ اور ہے ہر شے تغالب ذات خدا دی تے تینوں سمجھ بندہ نہ آوے نمرود دے بے ایماناں نو رب مچھرا تو مرواوے زکریا دے پیغمبر نو تے مولا آریا ہیٹھ چراوے طاہر او مالک خالق جڑا چڑیا تو باز مراوے میں کریاں کہ لا الہ الا اللہ سارے پڑھو چاہ مل کے لا الہ اونچے واسطے لا الہ لا لا الہ الا اللہ نو مانے نال پکایا کرے لا الہ الا اللہ نو الا اللہ نو الا اللہ نو مانے نال پکایا کرے سورت پاک خلاص دس جنا دل تے نقش جمایا کرے سورت پاک
پاک اخلاص دا سجنا دل تے نقش جمایا کر صورت پاک اخلاص دا سجنا دل تے نقش جمایا کر بن توحید دے نہیں چھٹکارا چھٹکارا بن توحید آنکھوں نہیں چھٹکارا بن توحید دے نہیں چھٹکارا بن توحید دے نہیں چھٹکارا بن توحید دے نہیں چھٹکارا زد وچ کیوں پہ مر دے او رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے او بن توحید دے نہیں چھٹکارا بن توحید دے نہیں چھٹکارا زد وچ کیوں پہ مر دے او رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے او خالق دا در چھوڑ کے سجدے خالق دا بھائی منت منوتی نظر نیازا پھگ گئے ہو پھگ رہے ہو نا منت منوتی نظر نیازا منت منوتی نظر نیازا حق بندا یزدان دا ہے لوگو منت منوتی نظر نیازا حق بندا یزدان دا ہے بھائی حق بندا ہے حق بندا یزدان دا ہے غیر اللہ دی منت مننے او بندہ شیطان دا ہے غیر اللہ دی منت مننے او بندہ شیطان او بندہ غیر اللہ دی منت مننے او بندہ شیطان دا ہے غوث ولی محتاج خدا دے غوث علی محتاج خدا دے غوث علی محتاج خدا دے محتاج علی خدا دے غوث علی محتاج خدا دے غوث ولی محتاج خدا دے تسی محتاج قبر دے او رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے او غوث ولی محتاج خدا دے محتاج خدا دے تسی محتاج قبر دے او رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے او خالق دا در چھوڑ کے سجدے خالق دا در چھوڑ اور میرے جھنگ دا بہت وڈا پیر ارشاد فرماندا ہے جنگ دا بہت وڈا پیر سلطان العارفین سلطان بہو سب کو رحمت اللہ علیہ بلکہ آکو جنگ دا پیر آدھا ہے سید الاولیاء آدھا ہے ولد کے یاد ہے والاسف یاد ہے آدھا ہے کہ نال یقین مکمل کامل ہے گل ثابت ہوئی ہوں نال یقین مکمل کامل ثابت ہوئی ہے گل ثابت ہوئی ہوں دو جگ دے وچ حاضر ناظر اللہ باج نہ کوئی ہو اے جھوٹیا بہتان لاؤن والا شرم کر بہتان لاؤن والا جنت نہیں جا سکتا جنت مل کے آکھو جھوٹے الزام لاؤن والا جنت مل کے آکھو نہیں جا سکتا رب کائنات دی قسم دیو بندی فقیراں دے غلام تے ولیاں دے نوکر آکھ سبحان اللہ پیر ہوے تباہ سلطان جے ہوے آکھ بے شک پیر ہوے تباہ الحق ملتانی جے ہوے پیر ہوے تو حسین احمد مدنی جے ہوے پیر ہوے تو احمد علی لاہوری جے ہوے پیر ہوے تو عطا اللہ شاہ بخاری جے ہوے آخر رحمت اللہ علیہ اسی تے ولیاں دے قائل آئے ولیاں دا کلام سنا کے ایمان اتر پا دیاں تابیدار نہ پیرا دے جڑے رب دا راہ وکھے دے کر دید دے نال شہید دے دے چا بھلیاں نو راہ دے سہنیاں چالا تے ڈالا تو در اللہ تائیں پہنچے دے چھڈ کنتر اے دے پیراں نو جڑے دین نو نسل جوائے دے عالمیاں پیر پیر شریعت آتے پیر طریقت پیر واقف منزل دا پیر کلاچا اے صاف کریں دا کل میلا شیشہ دل را رب دکھلاوے
تے نبی ملاوے میاں فرق نہیں رکھدا دل دا یار میاں کئی پورے برباد گئے بن پیر دے رب نہیں ملدا ولی کو اچھا ولی منے نے آئے پکر چیر کو پیر نہ مندے سبحان اللہ اچھا اس ولی کو ولی منے نے آئے جدے چلن دے نال او جدے بھامن دے نال جدے کھاون دے نال جدے پیون دے نال جدے چلن دے نال جدی رفتار دے نال جدے کردار دے نال اے جدی گفتار دے نال محمد دی سنت دی خوشبو آوے آگے سبحان اللہ پیر دی سیرت صورت دتیا آوے رب رسول نہ یادے اس پیر نو ایک بہروپیا سمجھے او دی نیت وچ فساد بے شک ہووی گھر چ بلاوے ذرا چک کے ویکھ سوادے کم تر انہاں ٹھگ پیرا کیتے کئی وسدے گھر برباد ہے کلا والا جمال الدین رحمت اللہ علیہ بہت بڑا بزرگ ہوا ہے آج تک پچھلے پنڈت بنے بیٹھے ہیں سجدے کروا رہے ہیں لیکن وہ موحد پکا ہا اللہ والا پکا ہا صرف خدا دا پجاری ہے میں نے کہا صرف وہ دی ایک ربائی پڑھتا وہ آ گیا ہے آدھا کہ تو بیلی ہر کوئی بیلی خدا نواز ہے تو بیلی اور باہر کوئی بیلی ان بیلی بھی بیلی اے تو نہ دیوے کوئی نہ دیوے کیا لونی تے کیا تیلی آدھے تو دیوے تا ہر کوئی دیوے کیا لونی تے کیا تیلی وہ چیلا بن جمال خلق دا خلقت تھی چیلی یقین مکمل کامل اے گل ثابت ہوئی دو جگ دے وچ حاضر ناظر اللہ باج نہ کوئی ہو دو جگ دے وچ حاضر اللہ باج نہ کوئی ہو دو جگ دے وچ حاضر ناظر اللہ باج نہ کوئی ہو جنگ دے بہو سلطان والے تے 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 خود اعتبار نہ کر دے او رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈردے ہو جنگ دے بہو سلطان والے تے جنگ دے بہو سلطان والے جے کر غیب دے علم دی دولت بول نبیاں ہوئے ہاں آکو سبحان اللہ جے کر غیب دے علم دی دولت بول نبیاں ہوئے ہاں تے غم یوسف وچ پیو یوسف دا 40 سال نہ روے ہاں جے کر غیب دے علم دی دولت کول نبیاں ہووے ہاں جے کر غیب دے علم دی دولت کول نبیاں ہووے غم یوسف وچ پیو یوسف دا 40 سال نہ روے ہاں غم یوسف وچ پیو یوسف دا 40 سال نہ روے ہاں کیوں نہ سب کا مود اشارے کیوں نہ سب کا مود ذرا توجہ کر توجہ سب کا مود اشارے کیوں نہ سب کا مود اشارے سمجھ رب اکبر دے او رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈرتے ہو خالق دا در چھوڑ کے سجدے خالق دا در چھوڑ کے سجدے در مخلوق اور پاک پیغمبر جناب آمنہ دلال محمد مصطفیٰ صلی اللہ مل کے آکے صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی دی آخری لمحات جناب وقت نزاہے رسالت تمام دست دعا دراز فرمائن عرصہ والے تک پکار پہنچ چکی ہے اپیل کیتی ہے فرمایا کہ رب العالمین ساریاں دعاواں قبول فرمایا نہیں آخری اپیل بھی منظور فرما
آخر سبحان اللہ. ساریا دعاواں قبول ہو گئی تے آخری میری دعا، آخری اپیل، آخری مقدمہ، آخری جناب مطالبہ تے آخری میری عرض قبول فرما. مولا دی آواز آئی منگ کی منگنا چاہنا میرا پیغمبر رسالت ماں نے عرض کیتا یا رب سائیں در میرے تے نا مخلوق جھکاوے تو یا رب سائیں یا رب سائیں در میرے تے مخلوق جھکاوے نا مخلوق جھکاوے تو سجدہ گانا قبر میری نو مولا پاک بناوے او سجدہ گانا قبر میرے نو مولا پاک بناوے. سجدہ گانا قبر میرے نو مولا پاک بناوے. تو حکم عدولی کر کے بن جائے، حکم عدولی کر کے بن جائے باوے سائیں سرور دے او رب دے حق نو در در ونڈ کے رب تو ڈھونڈ در دے او خالق دا در چھوڑ کے سجدے خالق دا. ہم کسی ذاکر دے بند دی لوڑ نہیں، ٹھیک ہے نا؟ کسی حلوہ خور تے یاری خور ملا دے دین دی سانو لوڑ کوئی نہیں، سانو لوڑ نبی دے دین دی. بھلا کہو سبحان اللہ. اساں نہ ودن دے سو تے نہ گھٹاں دے سو، ٹھیک ہے نا؟ نہ بدے ہے من سو تے نہ گھٹے ہے من سو. اے لوگو کامل دین رسول اللہ دا بدگت نال فساد نہ کہے. کامل دین رسول اللہ دا بدگت نال فساد نہ کہے. شرک دا جرم سنگین ہے بھائی اکبت نو برباد نہ کہے. شرک دا جرم سنگین ہے بھائی اکبت نو برباد نہ کہے. فیصلے ہن دو ٹوک خدا دے دو ٹوک کہندے فیصلے خدا دے فیصلے دو ٹوک خدا دے فیصلے دو ٹوک نبی دے فیصلے دو ٹوک نبی دے. طاہر نال کیوں لڑ دے او رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں در دے او فیصلے دو ٹوک نبی دے فیصلے دو ٹوک نبی